عرض کیتا کہ دل دی ڈھیری ڈھہہ سکدی اے۔ بھائی جان، مہربانی تہاڈی۔ دل دی ڈھیری ڈھہہ سکدی اے، شام کرے وی لہہ سکدی اے۔ دل دی ڈھیری ڈھہہ سکدی اے، شام کرے وی لہہ سکدی اے۔ گل تے گل اے، گل دا کی اے؟ گل تے گل اے، گل دا کی اے؟ آکھے کجھ وی کہہ سکدی اے، آکھے کجھ وی کہہ سکدی اے۔ گل تے گل اے، گل دا کی اے؟ آکھے کجھ وی کہہ سکدی اے۔ عرض کیتا جی کہ طور طریقے ڈھنگ وی مسئلہ بندے نیں۔ طور طریقے ڈھنگ وی مسئلہ بندے نیں، ڈھلے مٹھے سنگ وی مسئلہ بندے نیں۔ طور طریقے ڈھنگ وی مسئلہ بندے نیں، ڈھلے مٹھے سنگ وی مسئلہ بندے نیں، تے رل کے سانجھیاں راہواں ٹردیاں پیراں چ، رل کے سانجھیاں راہواں ٹردیاں نجتاں دے، پیریں پیندے لنگ وی مسئلہ بندے نیں۔ رل کے سانجھیاں راہواں ٹردیاں نجتاں دے، پیریں پیندے لنگ وی مسئلہ بندے نیں۔ تے شعر اے کہ ایہہ نکتہ مینوں تتلی نے سمجھایا اے۔ ایہہ نکتہ مینوں تتلی نے سمجھایا اے، چوکھے سوہنے رنگ وی مسئلہ بندے نیں۔ مہربانی سر۔ ایہہ نکتہ مینوں تتلی نے سمجھایا اے، چوکھے سوہنے رنگ وی مسئلہ بندے نیں۔ تے شام سویرے گلیاں وچوں لنگھدے لوک، شام سویرے گلیاں وچوں لنگھدے لوک، کھنگھ دے بنا کھنگھ وی مسئلہ بندے نیں۔ کھنگھ دے بنا کھنگھ وی مسئلہ بندے نیں۔ تے اک دا ہو کے رہنا وی کوئی سوکھا نہیں۔ اک دا ہو کے رہنا وی کوئی سوکھا نہیں، تھاں تھاں لگدے انگ وی مسئلہ بندے نیں۔ اک دا ہو کے رہنا وی کوئی سوکھا نہیں، تھاں تھاں لگدے انگ وی مسئلہ بندے نیں۔ تے عرض کیتا کہ نرے فتویٰ باز ای ساڈا مسئلہ نہیں۔ نرے فتویٰ باز ای ساڈا مسئلہ نہیں، وامق جیہے ملنگ وی مسئلہ بندے نیں۔